درود و سلام پیش کرنے کے بعد موعد علی صحابی ربیع الاول شریف 2026 کا پہلا جمعہ مبارک ہے۔ اللہ تبارک و تعالیٰ نے اس مہینے کے اندر سب کو زیادہ شانہ جنوں عطا فرمایا، جن کی خاطر کائنات بنائی، جن کی خاطر اللہ تبارک و تعالیٰ نے نظام کائنات سجایا، اپنی شان ربوبیت ظاہر کروائی۔ اس محبوب نبی کے میلاد کا مہینہ ہے، ولادت کا مہینہ ہے، جشن کا مہینہ ہے۔ آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم اس مہینے کے اندر تشریف لے آئے اور حضور کے آن کے نال اللہ تعالیٰ نے غم دے ماریاں دی غماں دور فرما دیتا۔ اس مہینے کی برکت کے نال اللہ تعالیٰ نے دکھیاں دے دکھ نو دور فرما دیتا۔ پریشان حالات یا پریشانیاں دور ہو گئیاں، مشکل کے اندر کھڑے ہو جانوں رب نے آسانیاں عطا کر دیاں۔ اپنے نبی دے میلاد دے لنگر دے اندر رب نے جنہاں دیاں چوکیاں خالی سن سالہ سال تو انہوں اللہ نے پتر عطا فرمائے۔ زمانہ روشن ہو گیا، ہر طرف نور بھی نور چھا گیا۔ چرند پرند حیوانات نباتات جانور ہر مخلوق ایک دوسرے نو مبارکباد دینا شروع ہو گئی کہ رب دا حبیب آ گیا ہے، اللہ کا محبوب نبی آ گیا ہے۔ محبوب کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے تشریف لے آتے نال دیگر انبیاء اور رسول بھی آئے، لیکن حضور دے آن دے نال جو اللہ تعالیٰ نے نبیوں اور رسولوں کا سلسلہ شروع کروایا، حضور دے ختم کروا دیتا۔ حضور تو بعد کوئی نیا نبی نہیں آئے گا، آخری نبی آخری رسول حضور جانے جانا صلی اللہ علیہ وسلم کی ذات پاک ہے۔ آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم باعث تخلیق کائنات بستی نے اور حضور دے آن دی خوشی کے اندر جو میلاد منایا جاتا ہے، گلیاں سجائیاں جاندیاں نے، مسجد بازار سجائے جاندے نے، حضور دے ذکر دیاں محفلاں سجائیاں جاندیاں نے، میلاد دیاں محفلاں سجائیاں جاندیاں نے۔ آیا کہ میلاد جڑا اسی منانے ہاں قرآن دے بھی مطابق ہے یا نہیں، حدیث دے بھی مطابق ہے یا نہیں، اسلام ہی دی اجازت دیتا ہے یا نہیں، یا اپنی طرف سے شروع ہوئے ہیں اور لگے ہیں نبی دے نام کا نعرہ بھی لا رہے ہیں، نبی پاک علیہ الصلوۃ والسلام دا ذکر بھی کرتے پے ہیں، حضور دے نام دے اپنا پیسہ بھی خرچ کیتی جانے ہیں، ٹائم بھی لگا رہے ہیں، تے سارا کچھ کران تو بعد کچھ حاصل بھی ہوتا ہے کہ نہیں، کچھ لبدا بھی ہے کہ نہیں۔ نبی دا میلاد منا کے سانو کی لبدا ہے، نبی دا میلاد منانا درست بھی ہے یا نہیں، میلاد شریف کرنا اندے اتے کوئی رب اجر بھی دینا ہے کہ نہیں۔ کتنے سارے اعتراض، کتنے سارے سوالات جویں مہینہ شروع ہوتا ہے لوگاں کی طرفوں سننے شروع ہو جاتے ہیں۔ ہر زبان دے اتے جدے دل دے اندر ذرا برابر مصطفیٰ رحمت صلی اللہ علیہ وسلم کی محبت نہ ہوئے، اعتراض اعتراض اور اعتراض لمیاں لمیاں فارساں بنا دیتیاں جاندیاں نے کہ اے بھی نہیں کرنا چاہیے، اے بھی نہیں سی کرنا چاہیے، اے بھی کر دیتا تے وہ بھی کر دیتا، خرچے کر دیتے تے لوگ بٹھا لے، روٹی بن چھڈی، لنگر بن چھڈیا، اے کہڑے کام کرتے پے ہوئے تے نہ نبی نے کیتا، نہ صحابہ کیتا، نہ ولیاں کیتا، نہ کتبہ کیتا، نہ غوثاں کیتا، اے کہڑا کام کرتے پے ہو تسی جڑے کام کرن دے اتے صحابہ راضی نہیں تے وہ تسی کاتوں کرتے پے، جو جو جملے بولے جاندے نے، جو جو کیا جاتا ہے، جو کوئی سنایا جاتا ہے۔ لیکن افسوس قسمت دے اتے اور ایسی زندگی دے اتے اور پھر ایسی سوچ اور خیالات اور تصور دے اتے اور پھر زبان دے اتے کہ جنہ دے اتے یہ خیالات آندے نے اور زبانوں الفاظ نکلتے ہیں معاذ اللہ کہ حضور دا میلاد منانا چاہیے کہ نہیں، نبی پاک صلی اللہ علیہ وسلم کا ذکر کرنا چاہیے کہ نہیں، حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام دے میلاد کی محفل ہونی چاہیے کہ نہیں، اتنے پیسے لگ جاندے نے، یہ کیوں لگا دے ہو،
اتنی تکلیف، اتنی پریشانی، اتنی مصیبت آخر کیوں ہوتی ہے، اور اس مہینے دے اندر ہی آخر کیوں ہوتی ہے؟ جا رہی ہے کہ نہیں؟ مینوں نہیں لگتا جا رہی، کہتے جا رہی ہے، کون آ رہی ہے یا پیچھے رہ گئے؟ بولو بات صحیح نہیں آ رہی ہے، ٹھیک ہے۔ تو نبی کریم صلی اللہ علیہ وسلم کا میلاد منانے دے اتنے اعتراض، کوئی ادھروں اعتراض، کوئی اپنا مطلب نہ کوئی منہ نہ متھا، اور ایویں سوالات کری جان گے آقا کریم صلی اللہ علیہ وسلم کے میلاد دے اتنے کہ بھائی اعتراض اگر کرنا ہو تو اعتراض کرنے والا تو اندھے دی طرح ہے، جنہوں نظر ہی نہیں کچھ آ رہا، جنہوں نظر ہی نہیں کچھ آنا تو انہوں روشنی اسی کی میں بہا سکتے ہیں۔ جنہیں پہلے ارادہ اور نیت یہ کر لی کہ بس مننا ہی نہیں تو پھر اسی منا بھی نہیں سکتے، اور اگر ہدایت لین دی نیت دے نال کوئی بیٹھے اور سوال کرے تو پھر اللہ دی رحمت دے نال انہوں اوندا جواب مل بھی جاتا ہے، اور کئی راہ ہدایت دی آ بھی جاندے نے، رب جنہاں دا انتخاب کر لے، جنہاں نوں توفیق عطا فرما دے۔ آقا کریم علیہ الصلوۃ والسلام دے متعلق قرآن مجید دی جو آیت پاک اسی آج سنی اور سنائی، اللہ رب العزت نے ارشاد فرمایا قد جاءکم من اللہ نور، فرمایا تحقیق یعنی یقیناً ایک گل پکی تے سچی تے ٹھکی ہے بھائی، قد جاءکم من اللہ نور، اللہ دی طرفوں تہاڈی طرف نور آ گیا، وکتاب مبین، اور روشن کتاب آ گئی ہے۔ دونوں چیزاں تو ایکو چیز اتنے مراد کوئی نہیں، کتاب دا علیحدہ ذکر ہے، نور دا علیحدہ ذکر ہے۔ نور تو مراد اتنے نور محمدی ہے، اور کتاب تو مراد قرآن مجید ہے۔ قد جاءکم من اللہ نور، اتوں کئی سارے مسئلے حل ہو جاندے نے اس آیت پاک دے۔ اللہ نے اے فرمایا کہ تحقیق تواڈے کول آ گیا نور، اور جیڑی شے کتوں آوے یہ مطلب ہے کہ وہ پہلے موجود ہوندی ہے۔ تسی نماز جمعہ پڑھن واسطے آئے ہو، یہ مطلب پہلے تسی کتے ہے گئے سی تے اتوں ایتھے آئے ہو۔ قد جاءکم من اللہ نور، تحقیق تواڈے کول نور آ گیا ہے، یہ مطلب ہے کہ نور پہلے سی پھر آ گیا ہے۔ رب نے یہ نہیں فرمایا پیدا کیتا ہے، رب یہ نہیں فرمایا تخلیق ہوئی، اللہ نے یہ نہیں فرمایا تخلیق ہوئی ولادت ہوئی، بلکہ رب نے فرمایا تواڈے کول آ گیا ہے۔ وجہ یہ ہے کہ تخلیق کائنات کو 2000 سال پہلے اللہ نے اپنے نبی دے نام نو پیدا فرما دیتا، حضور دا نور پیدا ہو گیا کئی ہزاراں سالاں پہلے۔ قد جاءکم من اللہ نور، اللہ دی مشیت دے مطابق جتھے رب نے چاہیا اینو رکھیا، اور پھر اللہ تعالیٰ نے جدو چاہیا کہ کائنات بنے، انسان بنے، مخلوق ہوئے، تو پھر اس مخلوق دے اندر میں اپنی تخلیق دا ایک شاہکار بنا کے کلام کہ دیکھو بھئی میرا بنایا ہویا محمد ایڈا سونا ہے، تو پھر سوچو رب کتنا کچھ سونا آئے گا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام کو بھیجیا گیا ہے، حضور پہلے موجود سن، یہ مطلب ہے اول بھی حضور دی ذات ہے، آخر بھی حضور دی ذات ہے، ظاہر بھی حضور دی ذات ہوئی تے باطن بھی حضور دی ذات ہے۔ سب تو پہلے اللہ نے اپنے نبی دے نور نو پیدا فرمایا۔ نور دے اتنے اعتراض نور نہیں کہہ سکتے، وہ تو ساڈے واگوں کھاندے سن، پیندے سن، چلتے سن۔ میں کہا ساڈے کول جبریل تے کوئی نہیں آندے، انہاں کول جبریل بھی آندے سن، یہ بھی تے بیان کرو نا۔ اسی صرف 4 شادیاں کر سکتے ہیں، وہ بھی نانو نفقہ پورا کرو تو پھر، لیکن نبی نے 11 نکاح کیتے کر کے وہاں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ہوتے تہجد دی نماز فرض ہے، تیرے واسطے نفل ہے، 5 پوریاں کر لا، پھر کمی کہ میں نبی ورگا اپنے باپ دے برابر کھڑا نہیں ہو سکتا، اپنے استاد دے برابر کھڑا نہیں ہو سکتا، اپنے بڑے بھائی دے برابر نہیں کھڑا ہو سکتا، بلکہ گل مکائیے مسجد دے اندر آ جا، ماڑے تو ماڑے دا بھی بچہ ہوئے، اگر مصلی امامت رب نے انہوں عطا فرما دیتا تو دے برابر نہیں کھڑا ہو سکتا، پیچھے کھڑا ہونا ہے۔ امام دی یہ شان ہے جنہیں نبی
دا کلمہ پڑھیا ہے پھر امام الانبیاء دی کتنی شان ہوئے گی، حضور دی کتنی شان بلند ہوئے گی۔ میں نبی ورگا اور کوڑ کلی ذات دی تے جتھیرا نو جپیاں نبی پاک علیہ السلام اللہ تعالیٰ نے سارے دو آلہ بنایا، انہاں دی اکھ ورگی کسے دی اکھ کو نہیں، انہاں دے لب ورگے کسے دے لب کو نہیں، انہاں دے رخسار ورگے کسے دے رخسار کو نہیں، جنہاں دے ہتھاں دے بارے رب فرمائے ید اللہ، اے اللہ دے ہاتھ نہیں گویا، جنہاں دی چال دے بارے میرا رب فرمائے لا اقسم بہذا البلد، فرمایا جتھوں جتھوں سونا لنگدا جاندا ہے میں رب اس دھرتی دی اس مٹی دی قسم اٹھا رہا ہوں۔ سبحان اللہ۔ تو محبوب پاک علیہ السلام دے ورگا کوئی بھی نہیں ہے، حضور ایک ہی نے، اللہ نے ایک کوئی نبی ایک کوئی محمد بنایا ہے۔ نبی پاک علیہ السلام دا جوڑ نبیاں تے رسولاں دے اندر نہیں ملدا، نبیاں تے رسولاں دے اندر تے تو کی تیری ذات کی تیری حیثیت۔ نبی پاک علیہ السلام نو اللہ نے بھیجیا، قد جاءکم من اللہ نور، فرمایا تواڈے کولو اللہ دی طرفوں کی آ گیا ہے، نور آ گیا۔ کی آ گیا جناب؟ نور آ گیا ہے۔ یہ مطلب ہے نور محمد مننا، نبی پاک علیہ السلام کی ذات نو نور مننا، یہ ساڈا ایمانی عقیدہ ہے، ضروری ہے، ضروریات دین وچوں ہے۔ قرآن دا انکار کرے گا جڑا بندہ انکار کرے گا نورانیت مصطفیٰ دا، ہاں بشریت بھی ہے، بشر بھی ہے نے لیکن نور بھی ہے نے۔ تو کسی عاشق نے کیا کوئی بشر آکھے کوئی نور آکھے، پیندا دنے راتی ایہو شور ڈٹھا، اللہ والیاں گل مکا دیتی، تساں ہور ڈٹھا اساں ہور ڈٹھا۔ اے اکھ اکھ دا فرق ہے، تسی اکھ نال ویکھو تے تانوں اپنے وڈے بھائی ورگا نظر آندا ہے، اسی اکھ دے نال ویکھیے تے سانوں تے اون دی انگلی بھی اٹھے تے چن دے دو ٹوٹے ہو جاندے نے، سانوں تے اے نظر آندا ہے۔ اکھ اکھ دا فرق ہے، تیری اکھ اٹھے تے تینوں اے نظر آندا ہے اے ساڈے واگوں کھاندے پیندے نے، ساڈی اکھ کھلے تے سانوں تے اے نظر آندا ہے کہ بستر تے پئے ہون، رب جبریل نو کردا خبردار جگانا بھی ہے تے پیراں دے اوتے بوسا دینا وے، دروازے تے دستک دے کے نہیں جانی، اے میرے مصطفیٰ دی شان پاک ہے۔ تو حضور نبی کریم علیہ السلام ورگا کوئی کہے میں نبیاں رسولاں دے اندر بھی کوئی نہیں بھائی۔ میرے کریم آقا علیہ السلام دے صحابہ نے محفل لائی، محفل جمی پئی اور ذکر ہو رہا خدا دا اور خدا دے نیک بندیاں دا۔ یہ محفل ادوں دیاں چلدیاں آندیاں نے، اج بھی ہوندیاں، ہاں انداز بدل گیا، لہجہ بدل گیا، جگہ بدل گئی، لیکن محفل ادوں دیاں ہی ہوندیاں پیاں نے، ذکر ہو رہی ہے اج تک، ذکر یہ ہوتا ہی رہنا۔ نبی کریم علیہ السلام دے صحابہ بیٹھے اور ذکر ہوندیا، ایک صحابی بولے، انہاں فرمایا بھئی تانوں پتہ ہے اللہ تعالیٰ نے جناب خلیل اللہ نو کیسیاں شاناں عطا فرمائیاں، جناب ابراہیم علیہ السلام نو اللہ نے اپنی خلت دوستی عطا فرمائی، اپنی یاری عطا فرمائی۔ دوسرے بولے انہوں نے کہا تانوں پتہ ہے کہ اللہ نے جناب موسیٰ نو کیسیاں شاناں عطا فرمائیاں، اللہ نے جناب موسیٰ نو اپنا کلیم ہون دا شرف عطا فرمایا، جنہ دے نال رب نے کلام کیتا۔ تیسرے بولے انہوں نے کہا تانوں پتہ ہے حضرت عیسیٰ دیاں کیا شاناں نے، حضرت عیسیٰ نو رب نے بغیر باپ تو پیدا کر کے فرمایا، روح اللہ، اللہ دی روح، بغیر باپ تو رب نے معجزات نہیں توڑ دے، اللہ نے جناب عیسیٰ علیہ السلام نے پیدا فرمایا۔ اے محفل لگی ہے تے کڈی سونی محفل ہے کہ اچانک جڑے نے ساریاں محفلاں دی رونق حضور دی ذات تشریف لے آئے، آقا تشریف لے آئے۔ حضور نے فرمایا بھی تسی کہندے ہو کہ جناب ابراہیم خلیل اللہ نے، بالکل سچ کہندے ہو، انہاں دی بے شک ہو شان ہے۔ جناب موسیٰ کلیم اللہ نے، بالکل ٹھیک کہہ رہے ہو، انہاں دی شان ہے۔ جناب عیسیٰ روح اللہ نے، بالکل ٹھیک کہہ رہے ہو۔ جناب آدم صفی اللہ نے، بالکل ٹھیک کہہ رہے ہو، لیکن ہن سنو میری شان کی ہے، انا حبیب اللہ، رب نے مینوں اپنا حبیب بنا دتا ہے، سبحان اللہ، اپنی شان خود حضور نے بیان فرمائی۔ انہاں مطلب ہے حضور دیاں شاناں دا ذکر کرنا میرے نبی دی بھی سنت ہے، قرآن دی بھی سنت ہے، نبی پاک علیہ السلام دی سنت ہے، اللہ دی بھی سنت ہے۔ آقا کریم علیہ السلام نے خود فرمایا انا حبیب اللہ، فرمایا او کلیم نے، او روح نے، او خلیل نے، او صفی اللہ، نجی اللہ، انہاں دیاں شاناں بالکل بلند نے، لیکن یاد رکھنا رب نے مینوں حبیب بنایا ہے، اور جڑا حبیب ہوئے انہوں اللہ تعالیٰ اپنا خلیل بھی بناتا ہے، انہوں اللہ تعالیٰ کلیم بھی بناتا ہے۔ آقا کریم علیہ السلام آپ بیٹھے نے تشریف فرمان ہے اور صحابہ کرام علیہ رضوان حاضر ہوئے، عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم
نبیاں نو رسولاں نو بڑیاں بڑیاں شاناں عطا فرمائیاں. کسے نو رب نے خلیل بنایا, کسے نو کلیم بنایا, کسے نو رب نے کوئی شان دیتی, کسے نو کوئی شان عطا فرمائی. تے سونیا تسی دسو رب نے تانوں کنیاں کو شاناں عطا فرمائیاں؟ پتہ ہے. تے میرا تے ایمان تے عقیدہ تے ہوئی ہے کہ صحابہ تے جانتے سن جڑیاں جاناں تک دیندے سن, انہاں سانوں دسن واسطے انہاں کولوں پوچھیا تے پوچھوا کے تے ساڈے واسطے سانیاں کر گئے. یا رسول اللہ تہاڈیاں کی شاناں نے؟ حضور نے حالے تک لب کھولے کو نہیں, کیونکہ لب ادوں ہی کھول دین نا. وما ینطق عن الهوى ان هو الا وحی یوحی. جدوں تار جڑ جاندی ہے رب دی ذات دے نال تے وحی ہو جاندی ہے, ادوں ہی لبہائے مبارکہ نوں حرکت ہوندی ہے. آقا کریم علیہ السلام خاموش نے. اتنی دیر دے اندر اللہ نے جناب جبرائیل نو بھیج دیتا, اور بھیج کے تے میرے نبی پاک علیہ السلام دی بارگاہ دے اندر آ کے عرض کیتی, یا رسول اللہ رب نے فرمایا ہے اگر اسی انہاں نو خلیل بنایا ہے تے پھر تسی دسو کہ اسی تانوں اپنے کول بلا کے تے اپنا دیدار نہیں کروایا ہے؟ اپنے کول بلا کے تانوں دیدار کروایا ہے. یا رسول اللہ اگر اسی انہاں نو صفی اللہ بنایا ہے, نجی اللہ بنایا ہے, تے پھر ویکھو نا جدوں تسی ساڈی جدائی دے اندر روندے سی, ساڈے غم دے اندر روندے سی, اللہ دی محبت دے اندر روندے سی, تے پھر ویکھو نا اسی اپنے کول بلا کے نالے تانوں اپنا دیدار کروایا, نالے ریاض دیاں گلاں وی کیتیاں. اللہ نے اپنے کول بلایا اپنے محبوب نبی پاک علیہ الصلوۃ والسلام. تے اے شاناں اے عظمتاں اے نبی پاک علیہ الصلوۃ والسلام جو رب نے عطا فرمائیاں, نبیاں دے اندر انہاں شاناں دا کوئی جوڑ کوئی نہیں ہے. تے پھر کیڑی کوئی ذات دی کوڑ کلی کوئی انسان جڑا وے بدبخت اٹھ کے تے کہہ دے کہ میں نبی ورگا. نبی پاک علیہ السلام دی آمد دے رب نے پتر ونڈے تے تیرے آن دے کی ہویا؟ گھر والے بھی راضی ہوئے کہ نہیں؟ محلے والے بھی راضی ہوئے کہ نہیں؟ اج تک تیرا کردار تیرا کرتوت کیسا ہے؟ کوئی راضی بھی ہے کہ نہیں؟ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے آن تے اللہ تعالیٰ نے کائنات نو روشن فرما دیتا. تیرے آن دے کی ہویا؟ میں نبی ورگا. نبی پاک صلی اللہ علیہ وسلم جدو تشریف لے آئے, اللہ تبارک و تعالیٰ نے کائنات کا نظام ہی بدل دیتا. 1000 سال تو اگ لگی ہے اور اگ بجھتی نہیں پئی, اور اج اگ بجھ گئی ہے. اس رات دے اندر اگ بجھ گئی ہے, اور بت جڑے نے وہ کھڑے نے, اور بت اچانک گر گئے نے, ٹوٹ گئے نے, آ کے زمین تے زمین مٹی دے نال مٹی ہو گئے. انہاں کہا کی ہو گیا بھئی, یہ کی ہو گیا؟ انہاں کہا پتہ نہیں تانوں, رب دا سچا رسول آ گیا, رب دا حبیب آ گیا. 1000 سال تو وہ کوشش کرتے پے نے اگ بجھان دی, اج اگ خود ہی بجھ گئی ہے. جڑیاں عیسائیاں نے لگا رکھیاں نبی کریم علیہ الصلوۃ والسلام دی آمد دی خوشی دے اندر, اور چرند پرند حیوانات نباتات جنگل دے اندر جانور مشرق دا مغرب دی طرف, مغرب دا مشرق دی طرف, بلکہ انہوں تھوڑا جا واضح کریو بھئی کھوتے بھی جڑے سن وہ بھی ایک دوسرے والے ڈسدے پے نے. انہاں کہا کدھر دوڑا لگیاں پیاں, شیر بھی نسی جاندا, بکری بھی نسی جاندی, اور ہرنا بھی نسی جاندیاں. اج شیر نو کوئی ہرن دی پرواہ کوئی نہیں ہے, نالوں ہی گزردی پئی, یہ کھاندا کوئی نہیں پیا, حملہ نہیں کردا پیا. وہ کی ہو گیا اج اپنی حیثیت کیوں بھول گیا؟ اج کیوں نہیں حملہ کردا پیا؟ اج دے دن نہیں کرنا, اج حضور آ گئے, اج محبوب آ گئے, اج نبی دی آمد ہو گئی ہے. کھوتیاں نے خوشیاں منائیاں, کہ پتہ نہیں کیڑے انسان نے, بلکہ رب نے تے پہلے قرآن چ کہہ دیتا اولئک کالانعام بل ہم اضل. فرمایا کھوتے ہو کے تے انہوں نے جو جشن منا لیا, یہ نہیں مناندے پے. کھوتیاں تو بھی جڑے لعنتی ترین نے انسان, وہ کیڑا انسان کے اعلان لائق جڑا نبی دے میلاد دی خوشی ہی نہ کرے. اولئک کالانعام بل ہم اضل. ساڈی گل ہوے تے ساڈے نال کوئی اعتراض بھی کر لوے, یہ تے ہے ہی قرآن دی گل. اللہ نے خود کہا, فرمایا اولئک کالانعام, یہ جانور نے, بل ہم اضل, بلکہ اس تو بھی گھٹیا ترین نے. اپنے منڈے دی خوشی دے اوتے تو مٹھائیاں ونڈے تقسیم کریں, نبی دے آن دے اوتے تو اعتراض کریں, دلیل منگے. اسے دلیل دی حاجت کی سی؟ تینوں تے چاہیے عشق مصطفیٰ جو کھب کے حضور دی ذات دے درود پڑھدا جا, مصلا بچھا لا, نبی پاک علیہ السلام دی آن دی خوشی دے اندر سجدے ہی کرتا جا. یا اللہ تیرا شکر ہے 12 نبیاں نے دعاواں کیتیاں, یا اللہ اس امت دے اندر پیدا فرما دے, اس اپنے حبیب نبی دا امتی بنا دے. اللہ نے نہیں بنایا, قبول نہیں ہویا. تینوں مینوں بغیر منگے رب نے اپنے حبیب دا امتی بنا دیتا. اعتراض کرنے واسطے بنایا, سوال کرنے واسطے بنایا کہ اج نبی دا میلاد آئے گا تے 4 لیٹر لگ جان گیا تے اعتراض کر دئی. اپنے بچے دی خوشی دے اوتے اعتراض نہیں ہوندا, 15 لاکھ روپیہ لگا دو تے اعتراض کوئی نہیں ہے.
خوشیاں ہو رہی ہیں جی، پتہ چلنا چاہیے چودھری صاحب دے بچے دا اج خوشی دا موقع ہے، اج شادی ہو رہی ہے، اور اگر کوئی بندہ کہے نہ خرچہ تے کہندے اے کیڑے ویلے بار بار ہوندے نے، تے کرما والیا 12 ربیع الاول بھی ساڈی زندگی جو پتہ نہیں آخری ہے، پتہ نہیں بار بار ملنا کہ نہیں ملنا، گج وج کے حضور دا نعرہ لاواں اج وج کے حضور دا نعرہ لاواں گے، اے نعرہ لان والے اج تک انہاں دے نعرے لگدے پے نے، اور جڑے مٹاندے سن ختم ہو گئے، نام و نشان ختم ہو گئے، اج تک انہاں دی مٹی دا نشان ہی نہیں ملدا، اور جنہاں نے نبی نبی کیتا اج ویکھو داتا داتا ہوندے ہی ہے، اج بلے شاہ ہو رہی ہے، اج معین الدین چشتی اجمیری ہو رہی ہے، اج جنہاں نے مصطفیٰ دے نال محبت کیتی، جنہاں دی لگ گئی حضور دے نال، اللہ تعالیٰ نے انہاں دے بیڑے دنیا چ بھی پار کر دیتے، آخرت چ بھی پار کر دیتے۔ نبی دا میلاد مناواں گے، گج وج کے مناواں گے، آقا کریم علیہ الصلوۃ والسلام دے میلاد دی خوشی کران گے، الحمدللہ کران گے، تے گج وج کے کران گے۔ اللہ تبارک و تعالیٰ نے جدوں خوشی کرن دا سانو حکم فرما دیتا، اور سارے تو ود کی نعمت ہی ہے، سارے تو ود کی نعمت ہے، بندہ لگدا نواں کام دے ہوتے، پہلے مہینے دی سیلری ملی تے آ کے مسجد اندر 100 روپیہ ڈال رہا جی، گھر دے اندر ماں باپ نو بھیناں بھراواں نو اکٹھا کر لیا، کھانے دا اہتمام کیتا، ہاں جی کی ایکاں دی خوشی ہو رہی، انہوں نے میں فیکٹری دے اندر لا دیا، مینوں چنگی جاب لب گئی، چنگی سیلری ہے، مینوں سرکاری ڈیوٹی لب گئی، چھوٹیاں چھوٹیاں خوشیاں منا لیندے ہو، کہ وہ وڈی خوشی نہیں کی منانی کہ جن دے صدقے رب نے پتر عطا فرمائے، جن دے صدقے اج میرے اور تواڈے ایپاں دے اوتے پردے پئے ہوئے ہیں، ورنہ جتنی اسی پاپی ہاں صبح نو اگر متھے تے لکھیا ہوئے آ جڑیاں سلاماں ہوندیاں نے بند ہو جان، حاجی صاحب چودھری صاحب بٹ صاحب جٹ صاحب ختم ہو جائے، جناب نبی دا صدقہ ہے۔ اللہ تبارک و تعالیٰ نے ارشاد فرمایا قرآن مجید دی آیت پا کے فرمایا سونیا اسی انہاں نو عذاب دئیے اس حال دے اندر کہ تسی انہاں دے وچ موجود ہو، ساڈی رحمت نو گوارا ہی کوئی نہیں ہے، تسی موجود ہو، اس وجہ تو انہاں نو عذاب نہیں دین دے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی برکت دے نال تے میں تسی لکے پئے ہاں، میں تسی چھپے پئے ہاں، حضور دی برکت دے نال مینوں تانوں سب کچھ ملن دیا ہے، حضور دے صدقے رب عطا فرمان دیا ہے، پھر انہاں دے آن دے اوتے ذکر نہ ہوے، انہاں دے آن دے اوتے خوشی نہ ہوے، اے چند چڑھن تو پہلے جڑا وے گھر سجیا ہو، چند چڑھن تو پہلے جھنڈا لگا ہوے، 14 اگست دا جھنڈا کتھوں ثابت ہے، مزدور ڈے کتوں ثابت ہے، 13 اتوار کی چھٹی کرنا ہے کتوں ثابت ہے، پتر ہو جاوے تو مٹھائیاں منڈنا ہے کتوں ثابت ہے، اعتراض سے پھر میں رکھ کے کراں گا نا، میں تو پوری لسٹ بنا لواں گا، جواب ہی نہیں دے سکے گا کوئی۔ نبی دے دور دے اندر نہیں ہوندا، نبی دے دور دے اندر پکھا نہیں، کیوں بیٹھا تھلے، نبی دے دور دے اندر کاٹن نہیں سی، لٹھا نہیں سی، کیوں پانا ہے، نبی دے دور دے اندر سونے سونے بیڑے ہے سن جڑے لائے ہی، نبی دے دور دے اندر ٹچ موبائل جنوں ویکھ کے تے ہیلو ہاں جی کیا حال ہے جی ٹھیک ہو، اے ہے سی۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے دور دے اندر لینٹر دے مکان سن جڑے پہ گئے، نبی دے دور دے اندر اے سی لگے سن کہ جنہاں دے اندر آرام دے نال سکون دے نال بیٹھا ہے، نبی دے دور دے اندر اے نرم اور گرم بستر موجود سن۔ میں تے سوالاں دی لسٹ بنا لواں گا، جواب دیندے جاؤ ذرا، سوچو تو صحیح، اور کام جی وہ صحابہ نے نہیں کیتا تو ہم کیسے کریں گے، صحابہ نے جانا دے دیتیاں تو دے سکدا، سوئی چپے تے تینوں پرواہ ہو جاندی ہے، تینوں فکر ہو جاندی ہے اپنی، نبی کریم علیہ الصلوۃ والسلام دے صحابہ نے جو کچھ کیتا اسی تے کر ہی نہیں سکدے، عشق دا حق صحابہ ادا کر گئے، ادا کر کے نے صحابہ، اسی دے پاس جڑا نا وہ نام لین دے ہاں، اے جھونگا مونگا نہیں جڑا ہوندا، او میں تے تسی اے جھونگے مونگے ہاں، اسی دے پاس اے کہنے ہاں بس تھوڑا جہا جڑا ذکر کر لਈدا ہے، ایندا صدقہ ہی رب عطا فرما دے، بخشش ہو جائے۔ حضور علیہ الصلوۃ والسلام دے زمانے چ جو نہیں ہویا، صحابہ جو نہیں کیتا، او تسی کیوں کر دیا، جھنڈیاں انہاں نہیں لائیاں، اے او تسی کیوں کردے پئے ہو، میں کہ انہاں دے دور دے اندر پھر تلواراں دے نال جڑیاں جنگاں ہوندیاں سن، اج بمب کیوں چلاوندے ہو، کیوں باڈراں دے اوتے کھڑے کیتے ہیں بھائی فوجی، کیوں حدود بندی کیتی ہے، یہ پوری کائنات اسلام دی ہے نا، پوری کائنات رب دی ہے، پوری کائنات مسلماناں دی ہے، پھر نکلو اور حدود تو باہر جاؤ۔ کریم آقا علیہ الصلوۃ والسلام دے دور دے اندر نہیں سی، حضور دے دور دے اندر اے جڑیاں نرم چٹائیاں بھی کوئی نہیں سن جنہاں دے اوتے سجدے کردے پے، حضور دے دور دے اندر اے ٹائل اور پتھر بھی نہیں سی، او جتھے حضور سجدے کردے رہے اج اوتھے انیاں سہولتاں بن گئیاں، زمانے دے بدلن دے نال انداز بدل گیا، حضور دا ذکر ادو بھی ہوندا رہا، حضور دا ذکر اج بھی ہوندا پیا، انداز بدلیا ہے، ذکر مصطفیٰ اسی طرح ہو گیا، نبی پاک علیہ الصلوۃ والسلام دا نام بلند ہی رہنا ہے،
مٹ گئے مٹتے ہیں مٹ جائیں گے آقا تیرے، نہ مٹا ہے نہ مٹے گا کبھی چرچا تیرا۔ تے جنہاں نے نام لیا حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کہندے میلاد نہیں منانا چاہیے، میں کہ جویں انہاں منایا پھر مناؤ گے؟ حضرت ابوبکر صدیق نے کیویں میلاد منایا دساں؟ جدوں آئے نا اب خلافت دے سارے مسلمانوں نے ہاتھ دے اندر ہاتھ دے دیتا، بیعت کر لی، اور ایک ایسا قبیلہ سی جنہاں میں پتہ چلیا سرکار چلے گئے، انہاں کہا بھی اج تو بعد آپ زکات کو نہیں دینی کیونکہ حضور چلے گئے نے نا تو ان زکات نہیں دینی۔ حضرت ابوبکر صدیق نے فرمایا نا بھائی نبی دا میلاد انج مناوے گا ابوبکر، فرمایا جے حضور دے زمانے دے اندر ایک رسی بھی ہوندی سی زکات دی مد دے اندر، ابوبکر وہ بھی وصول کرے گا، تسی کر کے دواؤ انج دا میلاد۔ اج تے اپنا فرض ہوندا ہے تے او نہیں دیندا، دوجے کولوں کی لینا ہے۔ حضرت علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ نے کیویں میلاد منایا، تیر لگا ہے لت دے اندر اور آپ نماز پڑھتے پے نے، اینڈ دا میلاد منائیے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے دور دے اندر کیسا میلاد ہے، حضور نے پیڑ دے پتھر بن کے دباؤ۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ نے کیڑے کیڑے لمحے گزارے، کیویں گزارے، اور وہ سفر جہاد کیویں ہوندے سن، سفر حج کیویں ہوندے سن، پیدل۔ اج پاکستان تو پیدل چلو تے جا کے حج کر کے آؤ، پیدل جاؤ تے عمرہ کر کے آؤ۔ سرکار کدوں بیٹھے نے جہاز دے اندر، سرکار کدوں بیٹھے نے زیارتاں کرن واسطے گڈیاں دے اندر، سرکار نے کدوں آرام کیتا ہے ہوٹلاں دے اندر، نرم گرم بستریاں دے اوتے آسانیاں اور سہولتاں، اور اے جو کچھ میں تسی کھانے پینے آ اے صحابہ نے کھادا ہے، بریانیاں، کوکا کولا، ڈیو، اے صحابہ نے پیتیاں نے۔ ہر کام جڑا صحابہ دے دور دے اندر ہوئے اسی تے بس وہ کردے ہو نہیں کر سکتے، تسی وہ کام ہو ہی نہیں سکتے۔ چٹائیاں بھی نہیں سن ہوندیاں، پتھر ہوندے سن، انہاں دے اوتے سلام کر سجدے کردے ہوندے سن۔ صحابہ دی مثال اسی بنتے ہیں، صحابہ کرام علیہم رضوان دیاں اکھاں جو ساڈیاں زندگیاں قربان۔ صحابہ کی تو صبح و شام عید ہوتی تھی، خدا کا ذکر کرتے تھے، نبی کی دید ہوتی تھی۔ صحابہ ورگا اسی میلاد کتوں منا سکتے ہیں؟ انہاں نے دن رات منایا، اور یہ صرف ایک دن خاص نہیں ہے 12 ربیع الاول دا، یہ پورا سال ہی میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا، ہر سال پورے سال دے اندر 12 مہینے تے 12 مہینے دے اندر جتنے دن بنتے ہیں وہ سارے نبی کریم علیہ الصلوۃ والسلام کی ذات دے۔ اسی تے روزانہ میلاد منانے، گج وج کے منانے، سپیکر کھول کے منانے، اشہد ان محمد رسول اللہ میلاد ہے، السلام علیکہ ایھا النبی میلاد ہے، حی علی الصلاۃ حی علی الفلاح، نبی بلاندے رہے نماز دی طرف، اج نبی دی یاد نو تازہ کرتے پے میلاد ہے۔ نبی نے مسجداں آباد کیتیاں، اسی بھی آباد کرتے پے میلاد ہے۔ حرام مال آن دیا ہے اور صرف یہ سوچ کے چھڈ دیتا کہ میرے نبی نے منع کیتا ہے، میلاد ہے۔ اللہ کے حبیب نے منع کیتا ہے کہ جھوٹ نہیں بولنا، اور گھر دے اندر موجود ہاں، اچانک باہروں کوئی بلان واسطے کوئی آ گیا دروازے تے تک ہوئی، بچے نے کہہ دیتا جا کے کہہ دے ابا گھر دے اندر کوئی نہیں ہے، پھر دل دے اندر خیال آیا نا میں کوئی جھوٹے نبی دا تے امتی نہیں نا، میں تے سچے نبی دا امتی ہاں، سچ بول دوں گا۔ نبی دا میلاد ہے، حرام دی جگہ حلال کما لیا، نبی دا میلاد ہے۔ ہر جگہ دھوکھا نہ کرو، فریب نہ کرو، اور کوئی پوچھے یہ ساری چیزاں کیوں کرتے پے، بھائی لکھ تمہیں لبدے پے، اور دوجے پاسے صرف تسی ہزاراں اور سینکڑیاں تسی کھاندے ہیں۔ اج حرام طریقے دے نال کی کچھ نہیں ہوندیا، ٹک ٹوکر کی کچھ نہیں کرتے پے، ماما بھੈਣਾں تے اپنیاں جڑیاں نو گھر والیاں وہا کے ننگیاں کر کے یہ سارے کام، مطلب مینوں تے تانوں نہیں کہ نظر آندے کہ کتنا پیسہ ہے، پر اسی نہیں کرتے، اسی نماز پڑھاں گے، مصلے تے بیٹھ جاواں گے، اچار کھا کے گزارا کر لواں گے، روٹی رات دی پئی ہوئے گی صبح پانی دے اندر بھیو کے کھا لواں گے۔ اگر کوئی پوچھے گا کہ تسی کیوں نہیں سہولتاں لیندے، تسی کیوں نہیں انہاں کماں وال جاندے، اسی کہاں گے نا اسی نبی دے امتی ہاں، اسی انج بھی نبی دا میلاد مناواں گے۔ اپنا اخلاق اچھا ہوئے، اپنا کردار اچھا ہوئے، اپنی زبان اچھی ہوئے، اپنی گفتار اچھی ہوئے، توڑ دے پھر دے کوئی ویکھے تو کہے واہ جی واہ نبی دا غلام جا رہا ہے، حضور دا عاشق جا رہا ہے۔ یہ 12ویں دے اوتے لائٹاں لان دے نال کسے نو اعتراض ہے تے بھائی وہ گل کرے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے میلاد دے اوتے اعتراض ہونا ہے تے پھر جڑا جمعیہ ہے اون دی خوشی دے اوتے کرنا ہے اعتراض، تے پھر ساڈا بھی بن جائے گا۔ آقا کریم صلی اللہ علیہ وسلم دا میلاد پورا سال ہوئے، گج وج کے ہوئے، اور ہر لمحے ہوئے حضور دا ذکر ہے نا۔ میلاد دا مطلب کی ہے؟ حضرات فلاں دن فلاں وقت محفل پاک دا اہتمام کیتا
کیتا گیا ہے سارے دوست احباب محفل پاک جو شامل ہو جایا جے نبی دے میلاد دی محفل ہے ہوندا کی ہے تسی سارے کٹھے ہو گئے ہیں جی 4 احباب کٹھے ہو گئے ایک نو دعوت دیتی جاندی ہے چلو جی رب دا قرآن پڑھے اس تو ہی سبحان اللہ بھی کہہ سکتے ہو ماشاءاللہ بھی کہہ سکتے ہو یقین کرو جے اے نہیں آندا تے انا للہ و انا الیہ راجعون پڑھ لو کیونکہ آپ پریشان بیٹھتے ہیں غم جب کوئی ہون دیا تو وہ سبحان اللہ تو تھوڑا سبحان اللہ چہرے دے اوتے کوئی شاشت بشاشت ہوے تو خوشی دے اثار ہون گلاں میں وہ کرن دیاں کہ جڑیاں ساڈے وچ پائیاں نہیں جان دیاں اور اے المیاں ہیں صرف 12ویں دے آ کے تے ایتھے لا لیا بیج ہیں تے ایتھے بن لئی پٹی تے یا رسول اللہ تے جان بھی حاضر تے اے بھی حاضر ہے تے جویں ظہر دا ٹائم ہویا تے حاجی صاحب گھر دے اندر ستے نے نماز دی پرواہ کوئی نہیں تے پھر غیر صحیح کہندے نے پھر وہ صحیح کہندے ہیں قرۃ عینی فی الصلاۃ حضور فرمایا میری اکھاں دی ٹھنڈک نماز تے پھر نماز پڑھ کے تے حضور دی اکھاں نوں ٹھنڈک کیوں نہیں دیندے حلال کما کے تے حضور علیہ الصلوۃ والسلام نوں راحت کیوں نہیں دیندے اللہ نوں راضی کیوں نہیں کردے بھائی ماں باپ کی خدمت کر کے بیوی دے حقوق پورے کر کے بچیاں دی اچھی تربیت کر کے بچیاں دی اچھی جگہ نکاح کر کے بہناں بھراواں دے حقوق ادا کر کے تے پھر ایک اور بڑا سخت جملہ یتیماں دا حق دے کے بہناں دا حق دے کے بچیاں دا حق دے کے انج بھی تے بابا نبی دا میلاد منانا نبی پاک علیہ الصلوۃ والسلام دا میلاد ہر وقت اس منا سکتے ہیں صرف 12 ربیع الاول نہیں 12 ربیع الاول تاریخ خاص ہے کہ ذرا گج وج کے حضور دا نعرہ لگے تو لگے گا انشاءاللہ تے پورے لاویں گے لیکن پورا سال بھی اپنے نبی نو یاد رکھنا ہے پورا سال بھی حضور دی تعلیمات نو یاد رکھنا ہے نبی دا عاشق ہوے نماز چھڑ جائے نبی دا عاشق ہوے سود کھا جائے نبی دا عاشق ہوے حرام کھا لوے نبی دا عاشق ہوے تے بڑیاں دے نال غلط بول جاوے تے بڑا ہو کے تے چھوٹیاں دے حقوق ادا نہ کرے چٹیاں داڑیاں ہو جاندیاں نے ایتھے لیکن حالے تک تربیت ہی نہیں ہوندی بولنا ہی نہیں آندا زبان درست نہیں ہوندی گالی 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 ہر پاسے گالی او بھائی خدا دیو بندیو میرے کریم نے فرمایا جن نے ویکھنا ہوے رب راضی ہے کہ نہیں اپنے آلے دوالے جنہاں چ بہندا ہے نا انہاں نوں ویکھے جے او راضی ہے تے پھر تیرے تو رب بھی راضی آپ کہنے نہیں جڑا مردہ مر جاوے انہوں بھی تن کے رکھو ان بھی کر کے رکھو انہوں بھی چار سنا کے رکھو مسجد دے اندر بھی چکی ہوندی ہے مسجد اور گھر دے اندر بھی ایسے بابے بزرگ تانوں کہہ رہے ہیں اللہ دے بندیو تہاڈی عزت ہے اسلام نے رکھی ہے لیکن اے جڑا لوتھڑا نا آ ماڑا جہا زبان دا آ گوشت جڑا بہن نہیں دیندا چین دے نال انہیں اجان بجھ کے اپنی عزت خود خراب کروا دیتی نہیں تے عزت ہے تہاڈی چٹی داڑھی دی عزت ہے چٹے والاں دی حیا ہے لیکن خود جب زبان گندی ہوئے گی پھر کیڑا عزت کرے گا کیڑا حیا کرے گا نبی دا عشق جڑا وے وہ انج بھی ہو سکتا ہے نبی دا میلاد انج بھی ہو سکتا ہے داڑھی رکھ کے بھی نبی دا میلاد منایا جا سکتا ہے اپنے بچیاں نوں قرآن پڑھا کے نبی دا میلاد منایا جا سکتا ہے کیوں نہیں مناندے بھائی حرام ملاوٹ کرتے پے ہیں اچانک نبی دی یاد آ جائے حضور نے منع کیتا ہے من غش فلیس منا حضور فرمایا جڑا ملاوٹ کرے گا ساڈا کوئی نہیں آپ کی سمجھی بیٹھے قبر سے جاواں گے تو ٹھیک ہے بخشے جاواں گے کرو ملاوٹ کرو راج راج کے آ چھوٹی تو چھوٹی پرچون والی بھی دکان ہے نا یہ بھی پورا ٹھوک کے رکھ دے اور اتنے ممبر سے بہ کے تو میں تو تھی رونے رو دے گے جی وہ فلانا جڑا بھی حکومت کا سربراہ وہ انج کرتا پیا وہ فلانا وزیر انج کرتا پیا تو کی کرتا پیا ہے تو کی کرتا پیا یہ تو موقع لبن کی دیر ہے جناب شرافت گئی ڈر گیا خوف گیا جنوں جتھے لبدا موقع نپ دیو جنوں جتھے لبدا موقع فراڈ کر دیو دھوکا دے دیو پھر کہندے نے وہ بھڑا کرتا پیا وہ بھڑا کرتا پیا اپنے کردار پر بھی تو نظر ڈالے جناب ہم کہیں گے تو پھر شکایت ہوگی نہ نمازاں دی ہوش نہ ماں باپ دی ہوش نہ محلے داراں دی ہوش نہ اخلاق دا پتہ نہ کردار دا پتہ گندی نظر گندا بول گندی زبان گندا سننا گندا سوچنا نبی دا عاشق یہ نہیں کردا نبی دا عاشق اگر ویلا ٹائم لگ بھی جاوے الصلاۃ والسلام علیک یا رسول اللہ دے نعرے لا رہے میلاد حضور دا عشق حضور دا میلاد اور بھائی فجر دے وقت کیوں اکھ جڑی بند ہو جاتی ہے رات دے وقت یہ جسم کیوں تھک جاتا ہے میرے جسم دی تھکاوٹ دور ہی ادو ہوئے کہ جدو میں نبی دا نام پڑھ لوں پھر میں نبی پاک علیہ الصلوۃ والسلام دا عاشق لواں نا مینوں ادو تک نیند آوے نا جدو تک میں عشاء دی نماز نہ پڑھی ہوے بغیر عشاء پڑھ کے تے میں کہاں حضور دی اکھاں نوں ٹھنڈک اپنی اکھاں دی ٹھنڈک لین واسطے سو گیا بستر دے اوتے تے حضور دی اکھاں دی ٹھنڈک دی پرواہ نہیں تینوں تو نبی پاک علیہ الصلوۃ والسلام دا میلاد گج وج کے
ہوئے گا کہ نہیں ہوئے گا؟ نمازاں پڑھ کے بھی حضور دا میلاد ہوئے گا انشاءاللہ ہاتھ چک سکتے ہو تسی بھائی مینوں خوشی ہوئے گی جوان جان بیٹھے ہو ماشاءاللہ کھانا کھا کے آئے ہو گے کچھ بھی نہیں ہوتا سچ بول کے حضور دا میلاد مناواں گے انشاءاللہ نہیں حالے تک وہ زبان کو نہیں وہ آواز کو نہیں لگتا بچوں تھوڑا کہن دینے کہ نہیں کر سا موقع لبیا نا کہ اسی کھا بھی جانا بس اتنے کہن دے وہ سچی نیت کرو رب توفیق عطا فرمائے گا لنگر دین والی کنی ذات ہے روٹی دین والی کنی ذات ہے عزت دین والی کنی ذات ہے مکان دین والی کنی ذات ہے آواز تھوڑی جی اچھی نکل آوے تو مینوں بھی ذرا خوشی ہو جاوے اچھی بولو ذرا پچھلے کہیں ہو گیا بھائی تمہوں نبی پاک علیہ السلام دا میلاد انشاءاللہ سچ بول کے بھی مناواں گے انشاءاللہ دھوکھا نہیں کران گے انشاءاللہ فریب نہیں کران گے انشاءاللہ ٹھگی نہیں لاواں گے انشاءاللہ بڑیاں دی حیا کر کے نبی دا میلاد مناواں گے چھوٹیاں دے حقوق پورے کر کے نبی دا میلاد مناواں گے وج وج کے نبی دا میلاد مناواں گے نعرہ رسالت یا رسول اللہ میرے تو آواز اچھی نکلے تو تہاڈا پتہ چلے کہ بھائی عاشق بیٹھے نعرہ رسالت یا رسول اللہ نعرہ رسالت یا رسول اللہ نعرہ رسالت یا رسول اللہ سرکار کی آمد مرحبا دلدار کی آمد مرحبا حضور کی آمد مرحبا اور نور کی آمد مرحبا حضور کی آمد مرحبا سردار کی آمد مرحبا ذرا اونچا بولو مرحبا اور اونچا بولو مرحبا سردار کی آمد مرحبا سالار کی آمد مرحبا بشیر کی آمد مرحبا نذیر کی آمد مرحبا حضور کی آمد مرحبا آقا کی ولادت مرحبا آقا کی ولادت مرحبا آقا کی ولادت مرحبا ہم اپنے نبی کے دیوانے اے کٹائیے تسی نہیں کٹانے ہیں ہم اپنے نبی کے دیوانے ہاتھ چکن والیاں دے ہاتھ سلامت رہن زبانہ دے وچوں الفاظ کٹن والیاں دی زبانہ سلامت رہن نبی دے نام دے اوتے جڑا ہاتھ بلند کرن اللہ انہاں دا قد بھی بلند کر دے اللہ انہاں دا نام بھی بلند کر دے جڑا اونچا بولن اللہ تبارک و تعالی محشر دے میدان دے اندر بھی انہاں نو اپنے عرش دا ٹھنڈا سایہ نصیب فرما دے ہم اپنے نبی کے دیوانے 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 چہرائے مصطفیٰ مرحبا مرحبا چہرائے مصطفیٰ مرحبا مرحبا چہرائے مصطفیٰ مرحبا مرحبا چہرائے والضحیٰ مرحبا مرحبا چہرائے والضحیٰ مرحبا مرحبا چہرائے والضحیٰ مرحبا مرحبا سرکار کی آمد مرحبا سالار کی آمد مرحبا سردار کی آمد مرحبا حضور کی آمد مرحبا نور کی آمد مرحبا آقا عطار کی آمد ہیں جی انشاءاللہ کج باز کے نبی دا میلاد انشاءاللہ نمازاں دے اندر بھی ہیں جی انشاءاللہ انشاءاللہ عشر اگر فرض بندا پیا تے عشر بھی دے کے تے نبی دا میلاد انشاءاللہ زکات فرض بندی پئی تے زکات دے کے نبی دا میلاد انشاءاللہ بچیاں دے حقوق ادا کر کے نبی دا میلاد یہ گلاں ہسن والیاں کونی بھائی یہ میں دسنیاں تے تسی عمل کرنا تے جے اسی بھی شرم کر گئے تے پھر تسی کی کرنا ہے